نہ کڑا نہ چلا صرف کلا، نہ کڑا نہ چلا صرف اللہ، نہ کڑا نہ چلا صرف اللہ۔ حضرت مریم کہندیاں نے قالت ہوا من عند اللہ، میں پھر باپ دراواں، نہ کڑا نہ چلا صرف تے بی بی مریم کہندیاں نے قالت ہوا من عند اللہ، اللہ میں قربان جاواں، بی بی مریم کہندیاں نے اللہ نے مینوں بے موسم پھل عطا کیتے نے، اللہ او دی مرضی جنوں چاہے جنہ چاہے رزق عطا کر چھڈے۔ ادھر میرے ول دیکھنا، حضرت زکریا علیہ السلام اوتھے ہی کھڑے نے تے قرآن کہندا لکا دا زکریا ربا قال ربی ہب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ بے موسم پھل ویکھے تے بے موسم پھل دا خیال آ گیا، اللہ سونیا جے بند کمریاں دے اندر ننی مریم نو بے موسم پھل دے سکنے، میں بھی بے موسم ہو گیا تے میری بوڑھی بھی بے موسمی ہو گئی ہے، اللہ مینوں بھی اولاد چاہیے، کائنات دے ربا مینوں بھی بیٹا چاہیے، اور میرا یقین ہے اللہ تو دعاواں نو سن والے۔ ایتھے ایک گل سمجھا کے جانا چاہنا، جدوں رب دے دروازے تے آیا کر، اللہ دے بوئے تے آیا کر، اے یقین لے کے آیا کر، اج میں رب کولوں رزق منگنے تے لے کے جانا، کیونکہ رزق دین والا کون ہے۔ آج میں بیمار آیا رب دے دروازے تے آیا تے شفاواں لے کے جانیاں نے، کیونکہ شفاواں کون دیندے۔ آج میں مقروض آیا قرضے اتروا کر کے جانے، کیونکہ قرضے اتارن والا کون ہے۔ حضرت زکریا نے انک سمیع الدعاء دا جملہ بول کے میرا تیرا عقیدہ دسیے، عقیدے دی اصلاح کیتی ہے، جدوں اللہ دے بوئے تے آنے پورے یقین نہ لانے، پورے وثوق نہ لانے، اللہ اس واسطے تے اگلے گدی دعوت دیندے، آؤ آؤ رب دے دروازے تے آؤ، رب تو منگو، اللہ دے سامنے جھکو، کیونکہ نبی بھی رب دے کولوں منگ دے رہے۔ اللہ والے لوکاں نوں غلام دے رواں گے، اللہ والے لوکاں نوں غلام دے رواں گے، اللہ والے لوکاں نوں غلام دے رواں گے، توحیدیاں توحید سنام دے رواں گے، توحیدیاں توحید سنام دے رواں گے۔ میں تہاڈی زبان تو جملہ سننا چاہنا وا، اللہ والے لوکاں نوں غلام دے رواں گے، توحیدیاں توحید توحیدیاں توحید سنام دے رواں گے۔ انجنی تنج کہہ لیے اللہ وال لوکاں نوں غلام دے رواں گے، اللہ وال لوکاں نوں غلام دے رواں گے، محمدیاں حدیث سنام دے رواں گے، محمدیاں حدیث سنام دے رواں گے۔ اللہ کلا مشکلاں آسان کر دا، اللہ کلا مشکلاں آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا، اللہ کلا مشکلاں آسان کر دا، مہربانی اللہ مہربان کر دا۔ اے پیغام ساری جگ نوں پہنچان دے رواں گے، توحیدیاں توحید سنان دے رواں گے، اللہ وال لوکاں نوں غلام دے رواں گے، توحیدیاں توحید سنان دے رواں گے۔ بادشاہ کی رب دی قانون رب دا، بادشاہ کی رب دی قانون رب دا، حکم چلے کن فیکون رب دا،
حکم چلے کن پایا کون رب دا بھلی ہوئی قوم نو بھلے ہوئے لوکاں نو سیدھے راہ پاندے رہانگے توحیدیاں توحید چھڑاندے رہانگے ہر نبی لوکاں نو توحید دسیے جنتاں نو جان دی رسید دسیے ہر نبی لوکاں نو توحید دسیے جنتاں نو جان دی رسید دسیے غیر شرری کماں تو ہٹاندے رہانگے ساتھ دے ہوگے تسی تے ہونی تھک گئے ہو غیر شرری کماں تو ہٹاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے کوئی تا امت نو حضور دسیاں جو رب نے ضرور دسیاں کوئی تا امت نو حضور دسیاں جو رب نے ضرور دسیاں تڑپ جانا جملہ سماعت کر کے منائیاں جیوے آقا نے منائیاں جیوے آقا نے مناندے رہانگے منائیاں جیوے آقا نے مناندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے محمدیاں حدیث سناندے رہانگے